سنگیو تے بیلیو تے بھینو بھراوو، ماموں پاکستانی تہاڈے واسطے سستا مال لے کے ضرور آؤندا اے، کیونکہ مینوں پتہ کہ میریاں بھیناں جیہڑیاں نا، اوہناں نوں مال جتنا وی اوہناں کول ہووے، اوہناں نوں چیز چاہیدی اے سستی اور معیاری اور کوالٹی آلی۔ اس واسطے میں تہانوں دسن لگا، ساڈے جہلم شہر دے وچ سول لائن تے عسکری بینک دے نال شاپ آ گئی جے، فیملی پتہ نئیں کے نام، I don't know. اوہ پر تسی جاؤ گے نا، تہانوں لوڑنے دی وی ضرورت نئیں پینی، کیونکہ اوتھے رش ای اتنا زنانیاں دا، اتنا رش اے، اتنا رش اے، جتنا جھوٹ مارو، پتہ لگدا فری پیا بندا بھائی بہہ کے چیزاں۔ پر کیوں زنانیاں نوں سمجھ ای نئیں ہے نا، کیونکہ ہر شے بابا جی 150 روپے۔ اسی لین گئے دو کپ ساں، تے تک لو شاپر بھر کے اسی وی لے آئے آں۔ سمجھ لگی جے؟ لین اسی خالی ایہہ کپ گئے ساں، کیونکہ 150 دا اک کپ اے، 150 تے 150، 300 روپیہ۔ پر نئیں، 300 نئیں، بیگم نے آکھیا کہ ساریاں چیزاں 150-150 روپے دیاں، تسی کی پئے کردے او؟ 150-150 وچ کون دیندا جے؟ تک لو، ایہہ سٹول 300 دا لبھدا اے، 150 روپے دا لے آندا سرکار۔ ایہہ چیزاں تہانوں میں دسن لگا، ایہہ تکو، 150-150 روپے تے گنی او مال، 150-150 روپے، 150 روپے۔ ایہہ اونج وی 30-40 روپے لبھدا، 150 روپے ترے پیکٹ۔ ایہہ 300 دا مگ اے، 150 روپے دا۔ ایہہ چار گلاس اونج لین جاؤ 100-100 روپے دا، تہانوں چار گلاس لبھن گے 150 روپے دے۔ ایہہ چیزاں تہانوں کدھرے لبھنیاں؟ زنانیاں خوش ہو جاندیاں بابا جی، آہدیاں 150-150 روپے تک، ایہہ وی 150، ایہہ وی 150، جیہڑی شے تکدیاں چکی جا رہیاں۔ کی اے؟ میں نا کی پئے کردے او کہ عقل نوں ہتھ مارو، ایہہ کی پئے کردے او؟ آہدے 150-150 روپے جے نا، اس طرح سستا مال لبھدا کدی کدھرے؟ اوہناں نوں ایہہ نئیں پتہ 150-150 کر کے جیہڑے کاؤنٹر تے جانا اے، 5000، 10,000، 20,000 روپے بل بن جانا اے۔ پر نئیں نا، اوہناں دے دماغ تے کی گل بیٹھی اے زنانیاں دے۔ جنے وی بھرا نے شاپنگ کرن جانی اے، بیگم نوں نال لے کے جانا اے تے جیبیں بھر کے جانا اے، 150-150 روپے دے چکراں چ نہ رویو۔ ایہہ تکو 150-150 روپے۔ بھائی جی پرفیوم تک لئی اے بازاروں 2000 دی، 3000 دی اے، کنے دی اے؟ درہم 150 روپے دی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، لا کے تہانوں دسنا اے، تکو کنی خوبصورت کوالٹی آلی خوشبو تکو تسی دی۔ اوئے ہوئے ہوئے، 150 روپے دی اے، صرف 150 دی۔ بازار نئیں جانا، اگے پچھے جے ڈاٹ شاٹ سب بھل جاؤ۔ 150 روپے، 150 روپے۔ ایہہ تکو 150 روپے۔ ایہہ بچیاں دے کھڈاونے شاونے جیہڑے وی کوئی ہے نا، ایہہ سب مال 150-150 روپے۔ لٹ لو میلے سرکار، جہلم شہر دے وچ سول لائن تے آ گئی جے، میلہ لے کے آ گئے پک سے سپیشل میلہ، دھماکے دار آفر جے۔ ہر چیز 150-150 روپے، بل بھاویں 20,000 بن جائے۔ ایہہ 150 روپے دی ہر شے 150 روپے۔ ویڈیو پسند آئے لائک کرو، شیئر کرو تے اپنیاں فیملیاں نوں لے کے سدھا سیل تے پہنچو۔ لو you ہو گیا۔